اللہ کریم نے 18,000 مخلوقات پیدا فرمائیاں ہیں، مگر اللہ کریم نے جو شانت مقام اللہ کریم نے انسان کو عطا فرمایا ہے او کہیں بہی مخلوق کو عطا نہیں فرمایا۔ میں انہی مثال کو سمجھاواں۔ اللہ کریم نے قرآن مقدس دے اندر ارشاد فرمایا ہے انی جاعل فی الارض خلیفہ۔ اللہ کریم نے یہ ویلے حضرت انسان کو پیدا فرماون دا تے تخلیق کرن دا ارادہ فرمایا ہے۔ اللہ کریم نے فرشتوں کو جمع فرمایا ہے، جمع فرماتے اللہ کریم نے انہاں دے سامنے این چیز دا تذکرہ فرمایا ہے کہ میں حضرت انسان کو پیدا کیا فرمینا، میں حضرت انسان دی تخلیق کیا فرمینا، میں دنیا دے اندر کائنات دے اندر اپنا ایک خلیفہ متعین کیا کرنا تے پیدا کیا فرمینا۔ اگو فرشتے نے جواب دیتا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء۔ اے اللہ کریم تو تسا کو نورانی مخلوق پیدا فرمایا ہے، اساں تو کوئی حکم بھی نہیں مڑیں دے، تیں تا خود اپنے قرآن مقدس دے اندر ساری صفات بیان کرنے ہوئے ارشاد فرمائے ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ اے اللہ کریمہ تو جو بھی حکم سارے ذمہ لے نہیں اساں تو کو مکمل کرنے ہیں، تینا فرمانی دا سوال ہی پیدا نہیں تھی سکدا، ول اند باوجود تو حق ایہو جہی مخلوق کو کیوں پیدا پیا فرمے نہیں۔ اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، جو کائنات دے اندر خون خرابہ بھی کرے سن، خون ریزیاں بھی کرے سن، قتل و غارت بھی کرے سن، فسادات بھی برپا کرے سن، دنیا کائنات دے نظام دے اندر فساد بھی مچے سن، ایہو جہی مخلوق کو کیوں پیدا پیا فرمے نہیں۔ اللہ کریم نے جواب دے اندر ارشاد فرمایا انی اعلم ما لا تعلمون۔ او میرے فرشتوں، او میری نورانی مخلوق، میں او چیز جاندا جیڑی تہاں کو بھی پتا کوئی نہیں۔ ولی تو اگاں چل، اللہ کریم نے حضرت انسان کو، حضرت آدم علیہ السلام کو چند چیزیں دا نام سکھا دیتا، تمام دے تمام چیزیں دا نام اللہ کریم نے حضرت آدم تے حضرت انسان کو سکھا دیتا۔ علم آدم الاسماء
کلھا۔ اللہ کریم نے حضرت انسان کو تمام دے تمام چیزیں دنا سکھا دیتا، سمجھا دیتا۔ آسمانہ دنا بھی سکھا دیتا، زمینہ دنا بھی سمجھا دیتا، آسمانی مخلوقات دا نظام تے نا بھی سمجھا دیتا، زمینی مخلوقات دے نا بھی سکھا دیتا۔ اللہ کریم نے سارا کچھ سکھاتے فرشتوں کو حکم دیتا کہ آؤ ہن تساں فلاں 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 چیز دنا سمجھاؤ تے دساؤ۔ جڑے ویلے فرشتے اللہ کریم دی دربار دے اندر حاضر تھے تا اون ٹائم جب اللہ کریم نے اے سوال کیتا ہا، یہ سوال دے جواب دے اندر فرشتے دا اے جواب ہے لا علم لنا ساکو تا انہا چیزیں دنا نہیں آندا۔ ول اللہ کریم نے حضرت آدم علیہ السلام کو حکم فرمایا انبئہم باسمائہم۔ او میرا آدم، او حضرت انسان، ہن ذرا تو ان فرشتوں کو ان تمام دے تمام چیزیں دا نا دسا۔ حضرت آدم علیہ السلام نے ان تمام دے تمام چیزیں دا نا دسا دیتا۔ اون ٹائم اللہ کریم نے والفرشتوں کو خطاب کرتے ارشاد فرمایا الم اقل لکم انی اعلم ما لا تعلمون۔ نورانی فرشتے او میری نورانی مخلوق، میں تو کو پہلے اے گال نہیں کر چکا کہ تساں او گال جو چیز میں سمجھدا تساں نہیں جان دے۔ اول اگاں ود دیکھو میں اپنی گال دی جری دلیل دیتا میں اون دلیل دے وچوں اپنا مدعا ثابت کروں۔ اللہ کریم نے قرآن مقدس دے اندر، حدیث رسول دے اندر، شریعت اسلام دے اندر سب تو زیادہ جیڑی چیز تے زور دیتے او اے ہے کہ اللہ کریم نے حضرت انسان دا تے انسانیت دا احترام سکھائے۔ اور دیکھ او گال کی میں پیسہ بے تھیندی ہے تو اتھا کنے اللہ کریم نے جرے ویلے حضرت آدم علیہ السلام کو بنا گھی دے، حضرت آدم علیہ السلام دے اندر روح بھی پھونک دیتی ہے، روح بھی سچ دیتی ہے، روح بھی حضرت آدم تے حضرت انسان دے اندر پا دیتی ہے۔ اون ٹائم اللہ کریم نے تمام دے تمام فرشتے کو حکم دیتا ہے اسجدوا لآدم۔ ہن ذرا حضرت آدم تے حضرت انسان کو سجدہ کرو۔ اللہ دا قرآن دسندا ہے فسجد الملائکۃ کلہم اجمعون الا ابلیس ابا۔
اللہ کریم دا قرآن ایسا کو جواب پیا دیندہ ہے، اے پیا دسیندہ ہے جو اللہ کریم نے جیلے حکم دیتا ہے فرشتے کو تا تمام دے تمام فرشتے اللہ کریم دے حکم دے مطابق حضرت انسان کو سجدہ کیتا ہے۔ اگر کہیں سجدہ نہیں کیتا تا کائنات دے اندر ابلیس تے شیطان ٹھہرے۔ اللہ کریم نے پوری دی پوری انسانیت کو اے سبق دے دیتا ہے، نورانی مخلوقات کنو حضرت انسان کو سجدہ کرواتے، تعظیم کرواتے، حضرت انسان دا احترام کرواتے، تے میں کوئی پیغام دیتا ہے جو انسان دا معیار ہی ایمان دا معیار ہوئے یا اسلام دا معیار ہوئے، اونٹیں مکمل تھی سکدے جب انسان دے اندر انسانیت آونے، جب انسان دے اندر انسانیت دا احترام آونے، جب انسان دے اندر دوجھے مسلمان بھرا دا اکرام تے احترام آونے۔ ہون اگر تو اے چاہنی جو تیری زندگی دے اندر خیر ہوئے، اٹھیں تا خیر ہوئے، بہیں تا خیر ہوئے، چلیں تا خیر ہوئے، رکیں تا خیر ہوئے، سمیں تا خیر ہوئے، جاگیں تا خیر ہوئے، بہیں تا خیر ہوئے، لیٹیں تا خیر ہوئے، کھاویں تا خیر ہوئے، پیویں تا خیر ہوئے، چلیں تا خیر ہوئے، رکیں تا خیر ہوئے، عرب چ ہوویں تا خیر ہوئے، عجم دے اندر ہوویں تا خیر ہوئے، سفر چ ہوویں تا خیر ہوئے، حضر چ ہوویں تا خیر ہوئے، مسافر ہوویں تا خیر ہوئے، مقیم ہوویں تا خیر ہوئے، رڑھوئی ہوویں تا خیر ہوئے، فصلہ ہوویں تا خیر ہوئے، آبادیاں ہوویں تا خیر ہوئے، ویرانے ہوویں تا خیر ہوئے، دوست احباب ہوویں تا خیر ہوئے، سنگت آباد ہوویں تا خیر ہوئے، پیار شفقت ہووے تا خیر ہوئے، گھر ہووے تا خیر ہوئے، باہر ہوویں تا خیر ہوئے، زندگی دے ہر معاملے دے اندر خیر ہی خیر ہوئے۔ تا ایہو نسخہ آزما، ایہو علاج ہے ای چیز دا جو انسانیت دا احترام کرنا تیڑا کم میں، تیڑی زندگی دے اندر خیر خیر دیونا اللہ کریم دا کم میں۔ کیوں اللہ کریم نے 18,000 مخلوقات پیدا فرماتے ارشاد فرما دیتا ہے کرمنا بنی آدم، میں اللہ کریم نے تمام دی تمام مخلوقات دے وچوں جو احترام حضرت انسان کو عطا فرمایا ہے، او احترام عزت وقار میں کہیں بئی مخلوق کو نہیں عطا فرمایا۔